اے حسین ابن حیدر، اے حسین ابن حیدر، تو شہید کربلا ہے۔ اے حسین ابن حیدر، ذوق آ جائے، اے حسین ابن، تو شہید کربلا ہے۔ مل کے پڑھیے، اے حسین ابن، تو شہید کربلا ہے۔ تو علی کا جگر گوشہ، تو نواسہ مصطفیٰ ہے۔ اے حسین ابن حیدر، تو شہید کر، اے حسین ابن حیدر، دین نبی پہ واری اکبر نے بھی جوانی، دین نبی پہ واری اکبر نے بھی جوانی، عباس نے بھی اپنے بازو کٹا دیے ہیں۔ اے حسین ابن حیدر، تو شہید کر، مل کے اے حسین ابن۔ تھوڑی دیر بعد اتنا سپیکر بند ہو جانا ہے تے کم از کم جڑے باہر پھر دے انہوں پتہ لگے مسجد بندے بیٹھے نے۔ اے حسین ابن تو شہید کر، ہے حسین ابن حیدر، تو شہید کربلا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود لامحدود امام الانبیاء محبوب کبریا شبی اسراد دولہا رحمت دو عالم شفیع معظم بے کساں دے کس بے بساں دے بس آقا نامدار مدنی تائیدار آخر زمان نبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد جگر گوشہ بطول نواسہ رسول لخت جگر حیدر کرار حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے اندر ہدیہ تبریک پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں ساڑھے علاقے دے مرکزی خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد رمضان صاحب نقشبندی مدہ ذلہ العالی آج دی اس نورانی روحانی محفل پاک دے بانی عاشق رسول محترم المقام چودھری غلام مصطفیٰ بٹی صاحب دیگر جتنے مہمان آنے گرامی تشریف لے آئے دوست احباب تشریف لے آئے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات گل ہو ہوندی جڑی موقع دی مناسبت نال کیتی جائے۔ سب تو پہلی بات یہ ذہن وچ رکھنا سالانہ ختم ہوئے سالانہ عرس ہوئے جمعرات دا ختم ہوئے گل سب ایک ہی ہے، ایدہ مطلب ہے ایصال ثواب کرنا۔ ایدہ مطلب کی ہے ایصال ثواب کرنا۔
اپنے کسی فوت شدہ نو ثواب پہنچانا، اور اگلا جملہ ذہن چ رکھنا، عقیدے دی بات ہے اور بڑی پلے بنن والی۔ جنہ لوکاں نو ساڈے ثواب دی ضرورت نہیں، جس طرح کہ امام حسین پاک، وہ لوگ پہلے ہی بخشے ہوئے نے، پہلے جنت دی اعلی مقام وچ نے، پھر انہاں نو ثواب ایصال کیوں کیتا جاندا ہے؟ اس واسطے کیتا جاندا ہے کہ یا اللہ انہاں دے درجے اور بلند کر تے انہاں دے صدقے ساڈے بھی گناہاں دی معافی عطا فرما دے۔ باقی رہ گناہگار، انہاں نو واقعی ساڈے ثواب دی ضرورت ہے کہ اسی انہاں نو ثواب بھیجیے۔ باتا قاضا بشریت، دنیا تے رہندیاں ہویاں ہر انسان کو غلطی کوتاہی ہو جاندی، اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا میت قبر دے اندر انج غوطے کھاندی جویں کوئی بندہ نہر دے پانی وچ غوطے کھاندا ہے۔ قبر والی میت تمنا کر دی اپنے بھائیاں والوں، برادری والوں، عزیز و اقارب والوں، دوستاں یاراں والوں، ماں پیو والوں، الغرض ہر مسلمان والوں میت تمنا کر دی کہ کاش کوئی ہوئے جڑا سانو ثواب دے وے، سانو غوطیاں تو آرام آ جائے۔ گل دی سمجھ آ رہی ہے؟ کاش کوئی سانو ثواب دین والا ہوئے، سانو غوطیاں تو سکون تے امن تے چین مل جائے۔ تے جدوں پھر کوئی انہوں نے اصالے ثواب کردا ہے، سرکار نے فرمایا انہوں نے غوطیاں تو امن تے چین آ جاندا ہے، تھلے پھولاں دیاں سیجاں وچ جاندیاں۔ امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، کون حسین ہے؟ ایک او مٹی ہے جیڑی نبی پاک دے جسم نو چوم رہی ہے۔ بڑی توجہ چاہواں گا، بڑی توجہ۔ اے بات نہیں کہ میں اپنی مسیتے بہ کے تقریر کر رہا تے تواڈے سر دے اتوں لنگ دی جائے، گفتگو سنو توجہ نال۔ ایک او مٹی ہے جیڑی میرے نبی دے جسم نو چوم رہی ہے اور قیامت تک چومدی رہے گی۔ امام نبہانی نے جواہر البہار چ لکھیا، او مٹی نو اللہ نے اینیاں شاناں دتیاں نے کہ عرش اعظم تمہیں اچا درجہ رکھ دیے۔ ہن میں تواڈے کولوں پوچھنا چاہنا، جیڑی مٹی نبی پاک دے جسم نال لگے مس ہوئے، نبی پاک دا جسم چومے، وہ تا عرش اعظم نالو اعلیٰ ہوئے، تے جس حسین نو مصطفیٰ نے فرمایا ہوئے حسین منی و انا من حسین، اوے لوگو مٹی تے رہ گئی مٹی، حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں۔ حسین میرے وچوں ہیں، میں حسین دے وچوں ہاں۔ یا اللہ، یا رسول اللہ، ساڈے ماں باپ تواڈے قدماں تے لکھ واری صدقے جان، کروڑا خطیب تواڈی عظمت شان تے قربان۔ سونےاں اے نانیاں وچوں دوترے تاں ہوندے نے، نانیاں وچوں دوترے تاں ہوندے نے کہ نہیں ہوندے؟ ایڈے ڈھلے نہ بولو، مینوں تقریر بھول جائے دی، میں بڑی محنت کرنا تقریر تے۔ بولو، نانیاں وچوں دوترے، نانیاں وچوں دوترے ہوندے نے۔ کدے انج وی ہویا ہے کہ دوترے وچوں نانا ہوئے؟ میں پوچھنا چاہنا، عالم دین دی موجودگی اندر حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ روح اللہ تک تمام نبی، تمام رسول کسے دعویٰ نہیں کیتا میرا دوترا میرے وچوں ہے پر میں دوترے دے وچوں ہاں۔ تسی گل سمجھی نہیں؟ آکو سبحان اللہ۔ کوئی گل نہیں، کوئی گلاں بریک ہوندیاں نے، ابتدا وچ کرنیاں پیندیاں نے۔ کوئی نبی ایسا نہیں، کوئی رسول ایسا نہیں جن نے دعویٰ کیتا ہوئے میرا دوترا میرے وچوں، میں اپنے دوترے دے وچوں۔ کسے نبی نے دعویٰ نہیں کیتا۔ جے دعویٰ کیتا ہے تے آخر زمان نبی محمد مصطفیٰ نے کیتا ہے۔ کیوں؟
جویں نبیاں وچ میرے نبی جیسا شان والا نبی کوئی نہیں، جویں رسولاں وچ میرے نبی دی شان والا رسول کوئی نہیں، ایویں نبیاں دے گھراں وچوں میرے نبی دے گھر دی شان والا کوئی گھر نہیں، رسولاں دے گھراں وچوں ایہو جہی شان والا کوئی گھر نہیں۔ سمجھو بات میں کی سمجھانا چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ حسین میرے وچوں، میں حسین وچوں۔ لو جی جملہ پڑھنا چاہنا۔ 10 محرم تک یہ جملہ سمجھ کسے نو نہیں آیا، صرف حسین و منی، حسین میرے وچوں، یہ نہیں سمجھ آندی رہی، پر وَأَنَا مِنْ حسین یہ جملے دی سمجھ کسے نو نہیں سی آئی۔ 10 محرم دا سورج طلوع ہویا، امام عالی مقام سید الشہداء امام حسین رضی اللہ عنہ آپ نے تن من تھن سب کچھ قربان کر کے دسیا۔ میرے مصطفیٰ نانے پاک نے صحیح فرمایا سی وَأَنَا مِنْ حسین، اج نانا دوترے دے وچوں ہیں، اج نانا دوترے دے، پھر میں کیوں نہ کہاں اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ، کوئی مشکل کلام نہیں پڑھ رہی، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ، جڑا نبی دی آل نال پیار کردا ہے زبان ہلا کے پڑھے گا اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا ہے، اللہ اللہ۔ میں ہاتھ جوڑ کے آکھاں میرے منہ والے 100 واری ویکھو، توجہ تہاڈی میرے والے ویکھیا ہی ہونی ہے، پر زبان بھی لاؤ، 5 سیر دا سیر نہ لاؤ، چھٹاکی زبان بھی لاؤ، نبی دی آل دا ذکر ہے، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا حسنین اس میں اور فاطمہ ہے، حسنین اس میں اور فاطمہ ہے، اس گرانے میں مشکل کشا ہے۔ ایک بات حضرت علی دی کرنا چاہنا، ایک بات فاطمہ پاک دی کروں گا، پھر انشاءاللہ حضرت امام حسین تے پہنچاں گا۔ کون علی ہے؟ گھر بیٹھے سکی روٹی بھی کھان، سکی روٹی خشک روٹی کھان پہ 2 بندے ملنے واسطے آئے، تے روٹی کھاون دا انداز کی ہے، روٹی توڑ دینے ٹوٹدی نہیں، گھر پکھیاں دی ٹھنڈیاں ہواواں تھلے بہ کے 3 ٹائم روٹی کھا کے نماز نہ پڑھنا، کیا یہ دین نال زیادتی نہیں؟ یہ شریعت نال زیادتی نہیں؟ بے خلی ایڈا وار بندہ کردا ہم علی والے، میں کیا علی دی سیرت دیکھو کتنی سونی آ، روٹی توڑ دے پہنے، روٹی اتنی خشک سکی ہے روٹی ٹوٹتی نہیں پئی، بڑی مشکل توڑ کے لقمہ منہ چپاندے نے، پھر چباندے نے تے بڑی دیر بعد لقمہ چبا کے اندر لے جاندے نے۔ پراؤنے آئے، انہوں نے ویکھیا تے بڑے پریشان ہو گئے، کہنے لگے یا علی معاف کرے آج ایک سوال ہے، فرمایا جنہیں سوال مرضی کرو، علی جواب دے منا سے تیار ہے، تہاڈا کام ہے سوال کر دیا جانا، علی پاک دا کام ہے جواب دیا جانا۔ علی پاک نے سوال سنیا، انہاں سوال کیتا، بولے کہنے لگے ہن تا سکی روٹی بھی تہاڈے کولوں نہیں ٹوٹدی پئی تے نہ کھادی پئی جاندی ہے، بڑی مشکل کھا رہے ہو، جیڑا او خیبر دا دروازہ توڑیا سا جی، او کیویں توڑیا سی؟ جملہ تہاڈے سر دے اوتوں لنگ گیا، میں دوبارہ پڑھنا، شان علی ہے تے میں سنی، میرا باپ سنی، میری ماں سنی، میرا دادا سنی، میرا پردادا سنی، سانو کٹی سنیاں نے پائی ہے، کنا وچ دانا سنیاں نے دتیاں نے، سن سنی دی زبان چوں شان دیا۔ سوال کیتا، کہنے لگے یا علی روٹی ٹوٹدی نہیں پئی، اتنی سخت سکی ہے،
چبان دیو چبائی نہیں جا رہی تے او دروازہ خیبر جڑا 70 بندہ نہیں سی اکھاڑ سکیا او تسی اکلیاں نے کیویں اکھاڑ دیتا سی بولو گے سبحان اللہ بولو بولو حضرت مولا علی مولا کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جملہ فرمایا آپ نے جواب چنا بندیاں نے ارشاد فرمایا میرے کولوں پوچھن والے او دروازہ خیبر کیویں اکھاڑیا سی فرمایا اودوں عشق رسول دی اگ لگی ہوئی سی ادو عشق رسول دی اگ لگی ہوئی سی ادھروں جہاد دا جذبہ دل وچ آئے سی ادو ایمان دی طاقت آئے سی ایمان دی طاقت آئے سی ادو جذبہ جہاد دی قوت آئے سی ادو نبی دے دین دی خاطر تن من دھن قربان کرن دی واری آئی سی حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ نے جملہ لکھیا کمال کر دیتی حضرت امام رازی فرماندے نے لوگوں علی پاک نے دوجا جواب دیتا وہ سوال کرنے والی ہو میں دروازہ خیبر اپنے طاقت منال نہیں سی اکھاڑیا میں تے قوت ربانی نال توڑیا سی قوت ربانی دے نال دروازہ خیبر اکھاڑ دیتا سی اللہ اکبر کبیرہ کون فاطمہ توجہ چاہواں گا نبی کریم علیہ السلام نے فرمایا لوگو فاطمہ تو بدا تم منی فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے فاطمہ میرے جسم دا فاطمہ میرے جسم دا فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے سونیا صرف فرمایا صرف ٹکڑا نہیں واہیا قلبی فاطمہ تے میرا دل ہے فاطمہ میرا تائیں میں پڑھدا ہوں نہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ بیٹے شہید باپ نبی اور آپ طیبہ ہن بولی آؤ جلے شہادت شروع ہو گئی پھر ہر اکھ وچ آنسو ہونا ہے تے نہ میں تانوں دعوت دینی تے نہ میں پھر تانوں کہنا کیا کو سبحان اللہ بیٹے شہید باپ نبی اور آپ سیدہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا لوگو فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے واہے یا قلبی فاطمہ میرا دل ہے فاطمہ میرا دل ہے فاطمہ میرا دل ہے فاطمہ میرا دل ہے آدھرا سن میرے محبوب علیہ السلام دی شہزادی دا مقام اے جدے سر دے والا نو کدے سورج دیاں کرنا نے نہیں تکیاں ایک دن ویلا آئے امام الانبیاء علیہ السلام رو رہے نی حضرت فاطمہ حضور دی بارگاہ چاہیاں عرض کر دیا نے بابا روندے کیوں بیجے میرے محبوب علیہ
السلام نے فرمایا میری بیٹی فاطمہ رون دی وجائیں وے اس واسطے رونا پیاں میاں اس واسطے رو رہیاں وا مینوں میری امت گناہگار یاد آندی پئی ہے مینوں میری گناہگار امت یاد آندی پئی ہے اے گناہاں دے پہاڑ ہو جان گے گناہاں دیاں پنڈاں ہو جان گیاں میری امت گناہگار یاد آ رہی ہے سجدہ فاقر کیتی بابا پریشانیاں چھڈ دیو میں بھی رب دی بارگاہ وچ دعا کراں گی اس امید دے نال یا اللہ میری دعا تو کدے رد نہیں کیتی یا اللہ میرے ابے دی امت دی حق وچ بھی میری دعا قبول کر لے کون فاطمہ او فاطمہ جڑی سارے جہان دیاں عورتاں دی سردار فاطمہ ہے سونی امام حسین بیٹھے ہوتے آکو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ اے بھی سارے بولو سبحان اللہ خطیب دی نظر ہر بندے دے چہرے تے ہوندی کون کی سوچ رہا ہے کی کر رہا ہے کنا کو سن رہا ہے لیکن میری عادت نہیں کہ مائک اگے بیٹھ کے میں اشارہ کر کے تو ہی بول بولنا انہیں جن دے نصیب رب نے چنگے کیتے نا ایک دن نا نبی کریم علیہ السلام بازار چ پلنگن تو جو ہے تہاڈی حضور بازار چ پلنگن سرکار نے ویکھیا چند بچے بازار وچ کھیل رہے ہیں کھیلن والے بچے دے سارے کھیل دے پیسن پر ایک وچ ایسا بچہ سی جنہوں نبی پاک نے اشارہ کیتا کدی کدی کلیاں بہ کے تہجد دے ٹائم اٹھ کے دعا مانگ لیا کرو سونیا مدینے والیا کدے سانوں بھی اشارہ کر دے میں نا کدے سانوں بھی اشارہ کر دے میں نا تے فارسی والے کہندے نے گناہگار سیاہکار میں شفاعت یا رسول اللہ ایک کو لفظ بولنا ہے یا رسول اللہ سیاہکار میں گناہگار میں شفاعت یا شفاعت یا سینے جو آواز آوے شفاعت یا شفاعت یا شفاعت یا رسول اللہ خراب و خیسیو حال میں شفاعت یا سرکار کائنات علیہ السلام دی بارگاہ چو بچہ ان کندہ دل کردہ ہے اشارہ مصطفیٰ کرن اشارہ میرا نبی فرمائے تے بندہ جاوے نا میرا نبی تے درختہ نو اشارہ کرے درخت ٹور پہندے میں حدیثہ پڑھ سکنا وقت نہیں اور میرا عنوان نہیں میرا نبی تے پتھرہ نو اشارہ کرے پتھر بولنا شروع کر دیں میرا نبی تے سکیاں کھجوراں نو چاہوے تے ہریاں کر دے وے میرا نبی چاہوے یہودی دی داڑھی تے ہاتھ لا کے چٹے والا نو سیاہ کالا کر دے میرا نبی چاہوے تے پنجاں انگلاں وچوں پنجابے رحمت دیاں نہراں پانی دیاں جاری کر دے وے میرا نبی چاہوے تے پہاڑ سونے دے بن کے نال ٹرنا شروع کر دے اللہ اکبر بچے نو زور اشارہ کیتا بچہ قریب آیا سرکار نے وہ چہرے تو پسینہ صاف کیتا اپنی چادر نال بولو بولو سبحان اللہ اپنی چادر مبارک دے نال او چادر جنہوں قرآن آکھے یا ایوہ المزمل یا ایوہ المدثر اس چادر پاک دے نال حضور نے بچے دا پسینہ صاف کیتا امام الانبیاء علیہ السلام نے بچے نو چکیا بچے دا متھا چومیا
بچے دا متھا چومیا امام الانبیاء علیہ السلام نے بچے نے سینے لا لیا سارے بچے اکٹھے ہو کے کول آ گئے مدینے دے تاجدارا تو تے ہر ایک تے اینا کرم کرنا ہے پر اس بچے تے خاص کرم کیوں وجہ لے سنتے ایمان دادا امام الانبیاء علیہ السلام نے فرمایا پترو صحیح آنکھیں آجے میں ہر بچے نال بڑا پیار کرنا وا بڑی محبت کرنا وا ہر بچے دے نال میں بڑے پیار دے نال پیش آنا وا بڑے سلوک نال پیش آنا وا پر یاد رکھیں آجے یہ کوئی عام بچہ نہیں یہ میرے حسین پتر دا بیلی ہے اے میرے حسین پتر دا بیلی ہے میرے نواسے حضرت امام علی مقام امام حسین دا اے یارے اصلہ نال یہ نیکی کریے وہ تا نسلہ تک نہیں بھول دے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے حسین پتر دا یار ہے میرے پتر حسین دا بیلی ہے امام الانبیاء علیہ السلام دی بارگاہ وچ بچیاں نے عرض کیتی سونیا ساڈے ماں باپ تواڈے قدماں تو لکھ واری صدقے جاون آقا کیویں دی ایندی تے حسین دی یاری ہے کیویں دا انہاں دوں دا پیار ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو میں اپنی اکھاں نال ویکھی آئے اے بچہ میرے حسین پتر دے قدماں تے لگن والی مٹی نو صاف پیا کردا لکھن والا لکھ گیا حوالہ بڑا خاص ہے آن دی ریکارڈ نہیں دینا جے کدے کوئی پوچھے گا تو پھر انشاءاللہ کتاب کھول کے سامنے کرا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے بچیوں میرے غلاموں میں ویکھی ہیں اے بچہ میرے حسین پتر دے قدم صاف پیا کردا ہے قدم صاف پیا کردا ہے پھر جڑی قدماں نو چوم کے اترن والی مٹی ہے اپنے ہتھاں تے لے کے او مٹی نو چومدا پیا سی میں تیرے کو پوچھنا چاہنا جامعہ مسجد غوثیہ وچ بیٹھن والے آ ذرا جملہ دل دی تختی تے لکھ لینا حسین ابن علی او دے قدماں تو حسین ابن علی جدے قدماں نہ لگن والی مٹی اے بچہ صاف کر دے او دے تے نبی نو پیار آندا تے جڑا گج وج کے پڑے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ اے حسین ابن تیرا زمانہ یاد ہے اللہ اکبر کبیرہ جدے دل وچوں آواز آوے حسین تیرے قدماں تے ساڈے بچے قربان ساڈیاں بیٹیاں قربان ساڈیاں بیویاں قربان ساڈی نسل قربان ساڈی اصل قربان ہن سن کون حسین جڑا مدینے دے اندر پیدا ہویا پٹی میرے نبی نے آپ دتی ہے او دا نام امام حسین جدے کناں دے اندر اذان میرے نبی نے آپ پڑھی ہے او دا نام امام حسین جڑا نبی دیاں زلفاں نال کھیڈدا رہیا او دا نام امام حسین جڑا آقا دے کندیاں تے لیٹدا رہیا او دا نام امام حسین جڑا نبی دی زبان چوسدا رہیا او دا نام امام او بولی او دا نام امام حسین اپنی مسجد وچ خطاب پیا کرنا وا تاں وی اچھی بولو دا نام امام جڑا نبی دی زبان چوسدا رہیا او دا نام امام جنہوں نبی زبان چوساندے رہے او دا نام امام حسین جڑا نبی کریم علیہ السلام جنہوں حضور سونگ دے رہے تے فرماون مینوں جنت دی خوشبو آندی ہے او دا نام امام
حسین او جڑا کربل دی اندر تتی ریت اتے 18 سال دا پتر کو ہاندا او دا نام امام او جنے 6 مہینے دا علی اصغر قربان کیتا ہے او دا نام امام اچا بولو دا نام امام حسین جدے سامنے عباس علمدار دے بازو کٹے گئے او دا نام امام جدے سامنے عون بن علی قربانی ہو گئے او دا نام امام جدے سامنے ابو بکر بن علی قربانی ہو گئے او دا نام امام حسین جدے سامنے عثمان بن علی قربانی ہو گئے او دا نام امام اگلا جملہ ذرا سینے چو آواز آنی چاہی دیئے او جدے واسطے میرا نبی منبر چھڑ کے کھڑا ہو جاندہ ہے او دا نام امام او دا نام امام او دا نام امام مردہ آباد مردہ آباد جدے واسطے میرا نبی منبر چھڑ کے کھڑا ہو جائے میں کہاں اٹھیا ہاں اس مقام پہ اٹھنا میرے نبی دی سنت ہے کدے دھیان کرو نا جمعہ دن خطیب 2 خطبے کیوں پڑھدا کدے توجہ کرو علمی بات کر رہے ہیں جمعہ دن خطیب 2 خطبے کیوں پڑھدا ایویں میرے آقا خطبہ پڑھ دے پیسا تے امام حسین آ گئے تے سرکار نے نا منبر تو اٹھ کے حسین نو چکیا پھر میرے نبی کریم منبر تے بیٹھے پھر خطبہ دیتا اے تاں خطیب 2 خطبے پڑھ دئی ایک واری پڑھ کے بیٹھ جاندا پھر کھڑا ہو کے پڑھ دا کون حسین ہے میرے مصطفیٰ نے فرمایا لوگو میرے نال پیار کرو تے نال ہی فرمایا میری وجہ تو میرے حسین نال پیار کرو میری وجہ تو میرے حسین نال پیار کرو جڑا میرے حسین نال پیار کرے گا انہیں میں محمد نال پیار کیتا ہے جڑا میں محمد نال پیار کرے گا گویا انہیں خدا نال پیار کیتا ہے تے جڑا خدا نال پیار کرے گا جنت چ میرے نال ہوئے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل جندے ہاتھ سلامت نے دوویں ہاتھ چالو حسین دا نام لے لو قیامت والے دن ہاتھ گواہی دین گے یا اللہ حسین دے نام تے کھڑے ہوئے سا عظمت آل نبی بھول نہ جانا لوگوں جنہ دے بھی ہاتھ نہیں چاہے میں ویندا پیا اس کے حسین سوندے پے ہو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا نہ جانا عظمت آل نبی بھول نہ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا فرشتہ اجل جو سنی کا تعارف پوچھے تے کہنا کیے یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں زبانہ ہلالو نیکیاں کمالو یہ گدائے در زہرا ہے میں تک جمعے وچ اللہ نمازیاں نو آکھیا سی کہ میرا جملہ لکھ لو مرنا ہر ایک نے میں بھی مر جانا اور جدوں میرے مرن دی خبر تانوں ملے تے میرے جنازے نال جایا جے
تو جے کوئی تانوں پوچھے نا کندے جنازے نال آئے ہو، اے نہ آکھیا جے رضوی صاحب جنازے نال نہیں، انج آکھیا جے یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں، یہ گدائے در زہرا ہے بتانا۔ کون حسین؟ سامنے ہزاراں دیاں فوجاں، سامنے ہزاراں دیاں فوجاں، میرا حسین چند افراد لے کے نکلیا۔ میں کیا جڑا یزیدیاں دی ہزاراں فوج دے سامنے ڈٹ جائے انہوں حسین آن دے ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے پر گل سجنا دی یاد رہندے۔ بھائی اکرم صاحب بیٹھے جدو میں چانگ گیا جمعہ دن ہزاراں دے تعداد چ مجمع سی تے تقریر انجی کیتی جی میں تانوں سنا رہا ہوں۔ میری عادت نہیں کہ مجمع تھوڑا ہوئے تے پھر میں جڑا نہ تھوڑا بولا، نہیں، ماشاءاللہ مسجد بھری ہے، آکو سبحان اللہ۔ تے نال اے دعا منگیا کرو اس بہار نو نظر نہ لگ جائے، اللہ اے بہار نو سلامت رکھے۔ اللہ اکبر۔ حسین پاک کربلا دی زمین خیمے لگ گئے۔ 10 محرم دا سورج طلوع ہویا، اونو محمد دی شہادت، ابو بکر بن علی دی شہادت کہ حضرت علی دے پتر نے 3، پہلا ابو بکر بن علی شہادت، عمر بن علی شہادت، عثمان بن علی شہادت۔ لیکن دے پتر نے مولا جے مولا علی دی دشمنی ہوندی نا حضرت ابو بکر عمر عثمان نال تے اللہ دے بندیا دشمناں دے ناماں تے پتراں دے نام نہیں رکھے جاندے۔ اچھا تے بول سبحان اللہ، ایک دو باری اور سبحان اللہ کہہ لو پھر شہادت شروع ہونے لگی۔ دشمناں دے ناماں تے پتراں دے نام کوئی رکھ دا، یہ دا مطلب ہے علی دا، ابو بکر دا، عمر دا، عثمان دا بڑا گہرا پیار سی، تاں ہی انہاں صحابہ دے ناماں تے اپنے پتراں دے نام رکھے نے۔ نبی دے سارے یار آپس اینج نے، اینج، یہی سنی عقیدہ۔ امام علی مقام شہزادہ علی اکبر دی شہادت ہوگی جی، میرے امام نے خود تیاری فرمائی۔ جدو امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے تیاری فرما لئیے، اپنی زوجہ محترمہ اپنی رفیقہ حیات حضرت شاربانو رضی اللہ تعالی عنہ کہنے لگے لا شاربانو ہن بولیا چلیا معاف کریو، ہن میں جان لگا وا میدان کارزار دی اندر، ہن میں جامع شہادت نوش کرنے واسطے جا رہا ہاں، کیونکہ میرے نانے دے دین والے پودے نو اج حسین دے خون دی لوڑ پہ گئی ہے، ہن میں جان لگاواں لے میری رفیقہ حیات زندگی دی اندر کوئی وعدہ گھاٹا ہویا ہوئے مینوں معاف کرے آجے۔ حضرت شہربانوں نے حضرت امام علی مقام دی بارگاہ ہاتھ جوڑ کے عرض کر دیا نے میرے شوہر نامدار، میرے سر دے تاج، میں مہربانی کرے آجے، اگر پانی دین وچ کمی رہی ہوئے مینوں معاف کرے آجے، اگر ٹائم نال کھانا نہ دے سکی ہواں مینوں معاف کرے آجے۔ اللہ اکبر کبیرہ، قربان جائیے حضرت امام علی مقام اپنی بہن سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے خیمے میں آئے نے، آکے سر تے ہاتھ رکھی آوے، فرمایا بہن زینب امتحان کری، تیرے ویر حسین دا امتحان ختم ہونا لائی، تیرا امتحان شروع ہونے والا آئی، تیرا سر ننگا نہیں ہونا چاہیے، تو سیدہ زہرا دی تیئیں، تیرا سر ننگا نہیں ہونا چاہیے، تیرے سر تو کپڑا نہیں ہٹنا چاہیے، تیرے چہرے تو کپڑا نہیں ہٹنا چاہیے، بلکہ تیرے چہرے دے اتے پردہ رہنا چاہیے، نقاب رہنا چاہیے، اپنا سر نہ کٹے آجے، اپنے چہرے تے تماچے نہ مارے آجے۔ اور آخری گلہ امام حسین کر دینے پہ میری ننی سکینہ دا دھیان رکھی زینب، اج باپ دا سایہ سر تو اٹھ جائے گا، میری ننی سکینہ دا دھیان رکھی آجے، میرے بیمار زینب
زین العابدین دا دھیان رکھیا جے بہن زینب تیرے اتے بڑے بڑے سخت ویلے آن گے بڑے بڑے مشکل ویلے آن گے بہن زینب دھیان کری اللہ اکبر کبیرہ امام علی مقام اپنی بہن دے سر تے ہاتھ رکھیا ہویا میرے وال ویکھیا جے جملہ سمجھ آ جائے گا میرے امام نے بہن دے سر تے ہاتھ رکھیا ہویا ہے سیدہ زینب نے دوواں ہتھاں دے نال ویر حسین دے ہاتھ نو اپنے سر دے اتے جما لے آوے اوے شالا مرن نویر کسے دے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حضرت سیدہ زینب نے ویر دا ہاتھ سر دے جما لے آوے آنکھاں وچوں آنسو جاری ہو گئے نے امام علی مقام نے فرمایا علی دی بیٹی فاطمہ دی لخت جگر کیوں رونے آیا وے عرض کردیاں نے ویر حسین میں تیرا سر صدقہ اون پیش کیتا وے تیرا سر صدقہ میں اپنا پتر محمد پیش کیتا وے میرے ویر دی جان بچ جائے جدو نانا محمد یاد ستاؤندی ہے میں اپنے ویر حسین نو یاد کر کے اپنے دلوں دلاسا دے لینیاں اللہ اکبر امام علی مقام نے فرمایا بہن زینب میں پھر وہی جملے آکھاں گا تیرے ویر دا امتحان ختم ہونے والا ہے تیرا امتحان شروع ہونے والا ہے امتحان کاری علی دی تھی سیدہ فاطمہ دی لخت جگر اللہ اکبر کبیرہ امام علی مقام نو سنن والے ہو میرے حسین دی شہادت سنن والے ہو کلیجے پھٹ جاندے نے خون دے آنسو نکلے آندے نے امام علی مقام کس طریقے دے نال بہن کولوں جدا ہوندے نے پے حضرت سیدہ زینب عرض کردیاں نے ویر میں کس نو اپنا بھائی حسین آکھاں گی کنوں ویر حسین آکھاں گی اج تسی ہی چور چور چلے ہو امام علی مقام نے فرمایا بہن زینب نے آخری ویلا آیا وے ایتھوں بہن نو جناب پیار دے کے میرے امام بیمار زین العابدین دے خیمے وچ گئے نے جدو زین العابدین بیمار لیٹے ہوئے نے ویکھیا میرا باپ میرے خیمے دے اندر پہ آندا ہے قریب لاٹھی پئی ہوئی ہے سوٹی پئی ہوئی ہے امام زین العابدین سوٹی پکڑ کے سہارا لے کے اٹھن دی کوشش کر دینے پے لیکن اٹھیا نہیں جا رہے آوے امام علی مقام دوڑ کے اپنے پتر نو سینے لا لیا جدو بیمار زین العابدین نو میرے امام نے سینے لایا وے وہ قدرت والوں آواز آندی ہے پئی اے کائنات والے ہو اگر امتحان لینا مقصد نہ ہوندا میں قیامت تک باپ دے پتر دا سینہ کدی جدا نہ کردا قیامت تک باپ تے بیٹے دا سینہ ایک دوے سینہ ٹچ رہندا لیکن مختصر کرنا وا آواز آ رہی ہے مقصد امتحان ہے امتحان لینا مقصد ہے پتراں والے جدوں کسے دے بیمار پتر ویکھیے اپنے پتر یاد آوندے نے میرے امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اپنے پتر نو دلاسا دین لگ پے نے فرمایا پتر ہن اپنی پھپھو زینب دا دھیان تو کرنا ہے اپنی ماں دے پردے دا خیال تو کرنا ہے ننی سکینہ دے سر تے ہاتھ تو رکھنا ہے آج تیرے ابے دا امتحان ختم ہو جائے گا زین العابدین تیرا امتحان شروع ہو جائے گا اللہ اکبر کبیرہ امام علی مقام نے فرمایا بیٹا زین العابدین جی ابا حضور حکم ہوئے فرمایا ہن آخری سلام ہوئے میں ٹر چلی آواں امام علی مقام اپنے خیمے دے اندر آئے نے ذوالفقار حیدری پکڑی ہے حضرت امیر حمزہ دا نیزہ پکڑی آوے اللہ اکبر اپنے نانے دا امامہ شریف سر تے لے لے آوے امام علی مقام اپنے امام دے اتے لوہے دی ٹوپی پا لئیے جنگی لباس مکمل کرن تو بعد میرے امام خیمے وچوں نکلے نے اپنی سواری دے قریب گئے نے امام علی مقام آپ دے اکھاں وچوں آنسو نکل آئے نے حضرت سیدہ زینب پردے وچوں ویکھ رہیاں نے عرض کردیاں نے وے ویر حسین علی اکبر
ہر جوان قربان کیتائی اللہ اکبر کبیرہ اونو محمد دیاں لاشاں بکھر گئیاں نے عباس علمدار قربان ہی ہو گئے نے کئی اہل بیت دے غلام تے جان نثار شہید ہو گئے نے تہاڈی آنکھاں وچوں آنسو نہیں آئے ہن کیوں روئے ہو میرے امام نے فرمایا جدوں معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جدوں علی وال خیبر چلے نبی آپ سوار کرایا اج کوئی نہ رہ گیا وعدہ پکڑن والا جدوں وار حسین دا آیا خیمے وچوں بی بی زینب نکلی اس برقع منہ تے پایا پکڑ مہار گھوڑے دیاں کھیلے چڑھ امڑی دیا جایا امام علی مقام دی شہادت سنن والے توجہ چاہواں گا میرے امام جدو گھوڑے تے سوار ہوئے نے اپنی سواری نو ایڈی ماری ہے سواری چلن دا نام نہیں لے رہی بار بار ایڈیاں مار دینے پہ سواری ٹردی نہیں پئی سواری نے رب العالمین دی بارگاہ التجا کیتی مولا مینوں زبان دے میں تیرے نبی دے دواسے دے نال دو چار گلاں کرنا چاہنی ہاں امام علی مقام دی سواری نو زبان ملی ہے عرض کر دی آقا حسین میں کیویں ٹرا او پیچھے خیمے دی اوٹ وچ ویکھو ننی سکینہ روندی ہے پئی ہاتھ جوڑ کے رب دی بارگاہ چرداں کر دی ہے پئی مولا میرا باپ نہ جان دے سکینہ یتیم ہو جائے گی سکینہ ابو کہہ کے کنوں بلائے گی سکینہ کنوں بلائے گی میرے آقا حسین واپس آئے نے زمین تے گوڑے کھوڑ دیتے نے امام علی مقام دی شہزادی حضرت سکینہ نے ننے ننے بازو کھول کے باپ دی گردن کلاوا مار لیا وے تیاں لئی پردیس وے بابل پترا لئی جاگیرا چپ رہنا منہ کچھ نہ کہنا اے تے دیاں دیاں تقدیراں تین باپ دی گردن جفا ماریا ہویا وے عرضاں کر دیاں نے ابو جی ادھر جان دا ارادہ کیتا جے جدھروں کوئی زندہ واپس نہیں آیا اللہ اکبر کبیرہ اس میدان وچ جان دا ارادہ کیتا جے جدھر کو جو بھی گیا وے زندہ واپس نہیں آیا میرے آقا حسین نے فرمایا ہاں ہاں بیٹی سکینہ ادھر ہی جان دا ارادہ کیتا ہوئے عرضاں کر دیا نے ابو جی چلے جایا جے پر مینوں کندے سپرد کر کے جا رہے ہو مینوں کدے سپرد کر کے جا رہے ہو حضرت امام علی مقام امام حسین دی تی دی گل سنن والے ہو ذرا اپنی تیاں ول ویکھیے اللہ اکبر کبیرہ حضرت سکینہ کربلا والی یاد آوندی ہے ابو کولوں پوچھدیاں نے پیاں حضرت امام علی مقام نے فرمایا بیٹی سکینہ اللہ دے سپرد اللہ دے سپرد میں تینوں اللہ دے سپرد کر کے چلے آواں اج میرے نانے دے دین تے اوکھا ویلا آیا ہے اگر اج حسین اپنا خون نہ دے گا اسلام دا پرچم زمین تے ڈگ جائے گا اسلام دا پودا زمین تے ڈگ جائے گا کوئی شراب کرنے والا نہیں ہوئے گا اللہ اکبر ننی سکینہ عرض کر دیا نے بابا چلے جاوے آجے میں روک دیتا نہیں ہاں آخر میں بھی علی دی پوتریاں روک دی نہیں آؤ میں بھی علی دی پوتریاں پر مہربانی کرو جاندیاں جاندیاں سوال دا جواب دین دے جاؤ حضرت امام علی مقام نے فرمایا بٹیا پوچھ کی سوال ہے عرض کر دیا نے بابا جاندیاں جاندیاں دسی جاؤ یتیم کنوں کہندے نے میرے آقا حسین نے تی دا متھا چومیا سینے لا لیا فرمان لگے نہیں بیٹی سکینہ تھوڑی دیر تو بعد تو بھی یتیم ہو جائے گی تھوڑی دیر تو بعد سکینہ تو بھی یتیم ہو جائے گی باہر کیفی امام علی مقام نکلے نے حضرت شاربانو تڑپ گئیاں نے عرض کر دیا نے آقا حسین اینا بے ایمانہ نو دشمنی ہوئے گی تواڈے نال دشمنی ہوئے گی میرے نال پر چھوٹا جا میرا پتر علی اصغر
اے نہ تلوار اٹھا سکدا وے نہ برچھی مار سکدا وے نہ نیزا اٹھا سکدا وے اے دے نال تے کوئی دشمنی نہیں کر سکدا اے دے نال تے کسے نو دکھ نہیں ہوے گا اے دے نال تے کسے نو ویر نہیں ہوے گا امام عالی مقام نے فرمایا شاربانو گل صحیح صحیح کر کی چاہنی ہے کی چاہنی ہے ماما ماما ہی ہوندیاں نے اوے لوکو ماما ماما ہی ہوندیاں نے شاربانو عرض کر دیا نے آقا حسین میں مجبور نہیں کر دی پتہ مینوں بھی ہے وے اگر تسی چاہو تے دریائے فرات سارا چل کے ساڈے قدماں وچ آ جاوے پر امتحان دا وقت دے اسی چاہنے اتمام حجت پوری ہو جائے لوگ کہندے نے حسین ابن علی نے پانی نہیں منگیا میں کیا منگیا تے ضرور ہے پر اتمام حجت واسطے منگیا ہے اس واسطے پانی منگیا ہے کل قیامت والے دن کسی یزیدی کو عذر باقی نہ رہ جائے یا اللہ دشمنی ساڑی حسین نال بچے نال دے ساڑی دشمنی کوئی نہیں سی کاش حسین پانی بچے واسطے مانگ دے دے دیں دے انہاں کوئی عذر باقی نہ رہ جائے میرے امام نے علی اصغر نو اپنی گوچ بٹھایا ماں شہر بانو تڑپ گئیاں آقا حسین مہربانی کریا جے لو بڑی گرم ہے شدت گرمی پہ رہی ہے مہربانی کریا جے میرے پتر نو لو دے تھپیڑے کہ جلا کے راکھ نہ کر دیں اچھے طریقے نال کپڑے وچ لپیٹ لو ہوا بڑی گرم چل رہی ہے ماما تے ماما ہی ہوندیاں نے نا کیڑے الفاظ میں بیان کراں جدو ماں نے پتر نو ٹوریا ہوئے گا اللہ اکبر امام عالی مقام لے کے نکلے یزیدی ظالمہ نے ویکھیا ایک دوجے دے کناں چ گلاں کرن لگ پے لگدا حسین قرآن دا میلہ لے کے آ رہا ہے امام عالی مقام تک آواز پہنچی فرمایا ظالمو قرآن نہیں یہ حسین دا علی اصغر ہے کوئی ہے تو اڈے چ اولاد آلا جڑا اپنی اولاد دے پیار دی وجہ تو میرے شہزادے نو چند گھٹ پانی دے وے چپاں چھا گئیاں نے کوئی نہیں بولیا بالکل خاموش ہی ہو گئے نے ایک حرملہ ظالم بے ایمان ہے جنہیں تیر را نشانہ رکھ کے امام عالی مقام دے اس لال دے گلے تے مارے آوے تیر آکے حضرت سیدنا علی اصغر دے حلق وچ رک گئی آوے خون دا فوارہ نکلی آوے میرے امام علی مقام آپ نے اپنی چولی پھیلا دیتی ہے حضرت علی اصغر شہزادے دا خون اپنی چولی وچ اٹھا لے آوے یا حسین ابن علی انج کیوں کیتا جے فرمایا اگر علی اصغر دا خون زمین تے گر جاندا زمین قیامت تک جناب بانج ہو جاندی کوئی فصل زمین نہ دیندی اس واسطے شہزادے دا خون حسین ابن علی نے کپڑیاں تے اٹھا لے آوے میں مختصر کرنا وا امام علی مقام آپ فرما دینے پہ جاؤ اے ظالمہ حرملاؤ بے ایمانہ کیا ماری ای تیر صغیر تائیں روندے خیمیاں والے حسین ٹر پہ نالے حلق تو کھچ دے تیر تائیں میرے امام دا شہزادہ چپ کر گیا وے امام علی مقام نے چہرے تو کپڑا ہٹا لیا فرمایا علی اصغر پترا ننی جی زبان ہلاؤ ایک واری مینوں ابو تے کہہ مینوں ایک واری ابو تے بول پترا کوئی فرمائش دے کر کچھ بولتا صحیح میرے لال علی اصغر نے اکھاں کھولیاں نے اپنے باپ دے چہرے وال ٹک ٹکی بن کے ویندے نے پے اللہ اکبر اپنی جان علی اصغر نے جانے آفرین دے حوالے کی تھی لے اوے یار حوالے رب دے میلے سی 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملانگے
علی اصغر دی روح پرواز کر گئی ہے پتراں والے دھیان کری آجے انا للہ و انا الیہ راجعون امام علی مقام علی اصغر نو اپنے کپڑیاں وچ لپیٹ کے واپس لے آ رہے نے ننی سکینہ اپنی اماں جی نو کہن لگیاں امی جی مینوں لگدا ہے ویر علی اصغر نو پانی مل گیا ہے سیدہ زینب دوڑ کے حضرت شہربانوں دے خیمے وچ آئیاں نے آ کے کہن لگیاں نی پاپی تینوں مبارک ہووے مینوں لگدا ہے علی اصغر نو پانی مل گیا وے یہ جدوں جا گئے سن امام لے کے جدوں بچے نو گئے سن کپڑے وچ پاواں ماردا سی ہن کپڑا سکون وچ علی اصغر بازو نہیں لا رہا قدم نہیں لا رہا اتھوں پتہ چلدا ہے علی اصغر نو پانی مل گیا وے انیاں گلاں ہوندیاں نے پیاں میرے امام علی اصغر نو لے کے قریب آ گئے امام علی مقام نے فرمایا شہربانو جی میرے سر دے تاج حکم ہووے کیا میرے پتر نو پانی مل گیا وے میرے امام نے فرمایا ہاں شہربانو مل گیا وے میرے نانے کولوں پانی پین چلا گیا وے میرے نانے کولوں پانی پین چلا گیا وے اے خوش شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے پاویں لٹی جاوے چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ پر نانے دا زندہ اسلام رہ جائے میرے امام نے حلقے جو تیر کھچیا نا جی پتراں والے ادھر غور تے کرو 6 مہینے دا پتر ہوئے باپ دی جھولی وچ ہوئے باپ دی گود وچ ہوئے تے حلق وچوں تیر لنگ جائے پھر باپ اس تیر نو واپس کھچدا ہوئے یہ جگراں کتھوں لے آئے یہ دل کتھوں لے آئے باہر کے مختصر کرنا وا ننی قبر بنا کے آپ حضرت علی اصغر نو وچ دفنا دیتا لے او مال کا کچھ نہیں رکھیا میں لے او مال کا کچھ نہیں رکھیا میں لے او مال کا کچھ نہیں رکھیا میں دامن چاڑ حسین وکھا چھڑیا اختصار کرنا وا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو نکلن لگے نا جی سیدہ زینب قریب آئیاں ویرا سوار ہو آپ سوار ہوئے سواری دی مہار پکڑی عرض کر دیا نے ویرا مدینے اندر شیڈول ہے جدو ویر دولہ بندہ ہے تے پہنا واگ پھڑ دیاں نے پہنا پھڑ دیاں نے تے پھر ویر اپنیاں پہناں نو واگ پھڑائی دیندے نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا پہن تو ہی واگ پکڑ لے حسین تینوں واگ پھڑائی دے کے جائے گا اج میدان کربلا دا دولہ حسین بڑے آئے میرے امام کربلا دے میدان چ گئے جا کے اعلان کیتا حل میں مبارز کون ہے جڑا میرے سامنے آئے فرمایا یاد رکھیا جے میں تو اڈے نبی دا او پتر ہاں جدے بارے مصطفیٰ نے فرمایا صلی اللہ علیہ وسلم الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے میں او حسین ہاں جدے بارے حضور نے فرمایا وَقُرَّةُ عَيْنِ اہل سنہ میرا حسین سنیاں دی اکھاں دی ٹھنڈک ہے خطبہ دیتا تقریر کیتی تاکہ کسی کول کوئی عذر باقی نہ رہ جائے کسی کوئی بھلیکھے نہ رہ جائے کہ ساڑھے سامنے پتہ نہیں حسین آیا سی یا کون آیا سی مقصر کرنا وا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے نال جنگ شروع ہوئی وے آپ جڑا کوفی سامنے آندا ہے
انہوں گاجر تے مغلی طرح کٹ دے جا رہے ہیں واسلے جہنم کر دے جا رہے ہیں ایک آوازہ بلند ہو جاوے یک بار کی دن حملہ کر لیو اگر حسین اسی طرح یہ سامنے اکلے اکلے یزیدی جاندے رہن گے حسین اکلیاں نو ختم کر دے وے گا کوئی بھی حسین دا مقابلہ نہیں کر سکتا وے یک بار حملہ کر دیو کوئی تیرہ دی بارش پیا کر دائے کوئی نیزے پیا مار داوے کوئی برچیاں پیا مار دائے کوئی تلواراں پیا مار داوے میرے امام علی مقام نے ڈھالو کے سواری تو زمین تے تشریف لے آئے نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے زمین تے چل کے پیدل جنگ شروع کی وے کئی کوفیاں نو پھر بھی واسلے جہنم کیتا وے جدو کئی کوفیاں نو واسلے جہنم کیتا میرے امام نے اس ویلے پھر حملے تے عملہ پہ ہوندا ہے امام علی مقام نے ڈھال ہو کے زمین تے تشریف لے آئے نے شمر لین کمینہ دوڑ کے میرے آقا حسین دے سینے تے بیٹھ گیا ذرا جملے سنے گا تڑپ اٹھے گا جدو میرے آقا حسین دے سینے تے بیٹھا وے میرے آقا حسین نے فرمایا اوہ تو شمر ہے اکھے ہاں جی میرا نام شمر ہے فرمایا اپنے سینے تو پردہ ہٹا اپنے سینے تو قمیض اٹھا پردہ ہٹا لے کپڑا سائٹ دے کر حسین وجہ کیے فرمایا میں خبر پڑھنا چاہنا ہوا خبر کا دی فرمایا پہلے سینے تو کپڑا ہٹا جدو لعین خبیث نے کپڑا ہٹایا وے حسین ابن علی نے فرمایا صدقتا یا رسول اللہ میرے نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تساں جو فرمایا سی حق فرمایا سی سچ فرمایا سی امام علی مقام نال پیار کرنے والیو میرے آقا حسین دیاں یاداں میں چاسو بہان والیو امام علی مقام نے فرمایا صدقتا یا رسول اللہ نانا جی تساں سچ فرمایا سی میرے امام نے جدو اتنے جملے بولے نے لعین خبیث شمر بولے آؤ کہنے لگا حسین تیرے نانے نے کی فرمایا سی میرے امام نے فرمایا میرے نانے نے فرمایا سی حسین پترا میری امت وچوں ایسا بندہ جدے سینے تے کوڑ دے داغ ہومنگے اپنی تلوار دے نال تیرا سر تن تو جدا کرے گا تیرے سینے تے کوڑ دے داغ موجود نے میں تاں آکھی آئے صدقتا یا رسول اللہ اللہ اکبر کبیرہ جدو جملے میرے آقا حسین نے بولے نے ادھر جمعے دی اذان دا آوازہ بلند ہو جاوے اللہ اکبر اللہ اکبر اذان پڑھی جا رہی ہے جدو اذان پڑھنے والا مؤذن اس مقام تے پہنچیا اشہد ان محمد رسول اللہ غوثیہ مسجد بیٹھن والے ہو میں کیڑی گال سناواں تے کیڑی نہ سناواں پر میرا حسین شیر ببر وانگو ڈھٹ کے کھڑا ہے قدمہ وچ کمزوری نہیں آئی قدم پیچھے ہٹائے نہیں لعین سینے تے بیٹھا ہے اذان دی آواز آئی امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا شمر سوندا پیاوے جڑا آوازہ پہ آندا ہے شمر بولیا کہنے لگا ہاں ہاں سوندا پیاوا امام علی مقام نے فرمایا کہ جڑی مسجد اذان آ رہی ہے دس ذرا یہ اذان پڑھنے والا مؤذن تیرے نانے دا نام پہ لیندا ہے یا کہ میں حسین دے نانے دا نام لے رہے آوے اے تیرے نانے دے نام دا آوازہ بلند ہو رہی آوے یا میرے نانے دے نام دا آوازہ بلند ہو رہی آوے بس تقریر اختتام تک پہنچ چلیے آخری جملے نے توجہ نہ سن لو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ نے اتنے الفاظ بولے نے شمر لعین بولے آ کہنے لگا حسین اے تا تیرے نانے دا نام بلند ہو رہی آوے فرمایا حسین اج بھی زندہ باد حسین کل بھی زندہ باد چونکہ میرے نانے دا دین آج بھی زندہ باد ہے میرے نانے دا دین کل بھی زندہ باد ہے میرے نانے دا دین قیامت تک رہے گا اللہ اکبر کبیرہ میرے امام نے فرمایا اوے لعینہ شمرہ ہاں حسین دس کی کہنا چاہنا ہے آپ نے فرمایا میرا سینہ چھوڑ سائٹ دے ہو میں نے 2 رکعت نماز پڑھ لین دے امام علی مقام نے تتی ریت دے نال تیمم کیتا وے 2 رکعت نماز نفل نیتی ہے سر سجدے وچ رکھی آئے ظلم دا
دا خنجر اٹھی آوے ظالمان امام علی مقام دا سر تن تو جدا کیتا وے انا للہ و انا الیہ راجعون کھیتی علی کی کٹ گئی کھیتی علی کی کٹ گئی وہ لوگوں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی امام علی مقام دے لاشے تے بے ایمانہ نے گھوڑے دوڑا دیتے جسم مقدس جڑا جسم کدے نانے دے پاک جسم نہ لگدا رہا کدے سیدہ زہرا دے جسم دے بوسے لیندا رہا کدے علی پاک دے سینے دے بوسے لیندا رہا اج امام علی مقام سیدنا امام حسین کربلا دے میدان اندر اپنی جان دا نذرانہ دے کے قیامت تک واسطے دین نو زندہ کر گئے اسلام نو زندہ کر گئے دین اسلام دے پودے نو زمین تے گرن دی بجائے اٹھا کے کھڑیاں کر گئے اللہ اکبر حسین آج بھی زندہ باد ہے حسین کل بھی زندہ باد ہے